بسم اللہ الرحمن الرحیم شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے اور رج رج مکھ تکا تے کدی بھی نہ کھولایا الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول الف ایک یاری سچے رب والی تے باقی یاریاں سب خواریاں نے کلمے جیا نہیں ہور ورد کوئی تے جندے وچ حقیقتاں ساریاں نے تے جنہ رب دے راہ بھلا دیتے اونا جتیاں بازیاں ہاریاں نے اوئے دنیا والے او جھوٹا اے جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے اللہ تعالیٰ دا بڑا ہی فضل و کرم ہے اور اللہ پاک دی خاص رحمت دے کہ مالک کائنات نے جمعے دی ادائیگی واسطے سانو اپنے گھر اندر حاضر ہون دا موقع نصیب فرمائے دعا کرو کہ اللہ ساڑی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے زی وقار دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں
اور نہایت ہی عزت دے لائق میری آواز نو سننے والی باپردہ باحیا میری روحانی اور اسلامی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر بے شمار مقامات دے اپنے پیارے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت اور آپ دی فرما برداری نو خود اپنی اطاعت اور فرما برداری قرار دیتا ہے۔ زندگی دا کوئی بھی شعبہ ہوئے، کسی بھی حوالے نال انسان دا تعلق ہوئے، ہر شعبے دے اندر ہی انسان تے اللہ دے رسول دی اطاعت اور فرما برداری لازم ہے۔ اور اس دی عظمت اور فضیلت اس بات تو ہی عیاں ہو رہی ہے کہ اللہ نے اپنی فرما برداری نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی فرما برداری نہ لازم اور ملزوم قرار دیتا ہے۔ اسی اپنی جڑی زندگی گزار رہے ہیں، اسی اپنی زندگی تے تھوڑا جا غور کرنا ہے کہ ساڑھے شب و روز، ساڑھے لیل و نہار، ساڑھا اٹھنا بیٹھنا، ساڑھا چلنا پھرنا، ساڑھا سونا جاگنا، ساڑھیاں خوشیاں غمیاں، کیا اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے دسے ہوئے طریقے اور آپ کی سنت دے مطابق ہے یا نہیں؟ قطع نظر اس بات دے کہ اسی اہل حدیث ہاں یا اسی اہل سنت ہاں، اسی اپنا نام جو بھی رکھے ہوئے ہے، لیکن اسی دیکھنا اے وے کہ کیا ساڑھا عمل، ساڑھا انداز، ساڑھا رویہ، ساڑھا دستور زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقیاں دے مطابق ہے یا نہیں؟ اور آپ صلی اللہ علیہ وسلم دی اتباع کرنا، آپ دی پیروی کرنا، یہ بڑے فضل اور بڑی عظمت دی بات ہے۔ اور اس دے برعکس اگر کوئی شخص اپنی مرضی کر دے، وہ زندگی اپنے انداز نال گزار رہے ہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے طریقے نو ترجیح نہیں دے رہا، قرآن و سنت دے متعلق کی رہنمائی کر دے، اے میں تواڈے سامنے انشاءاللہ آج دے جمعے بیان کرنا ہے۔ دعا کرو کہ اللہ میں صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سن کے اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ ذرا پوری محبت اور بیداری نال تشریف رکھیے، میں اللہ دا پاک کلام پڑھ لگا، پوری محبت نال سنیے ذرا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا، خالق کائنات دا قرآن کی اعلان کر دے، فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔ خالق کائنات دا قرآن فرمایا، اے او لوگو جڑے ایمان لے کر کے آئے ہو، اللہ دی اطاعت کرو، فرمایا اللہ دی رسول دی اطاعت کرو، اور اولی الامر دی اطاعت کرو، یعنی جڑے تواڈے امیر مقرر کیتے گئے نے انہاں دی اطاعت کرو۔ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ، زندگی دے کسی مسئلے دے اندر اگر تھوڑا اختلاف ہو جائے، فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، انہوں اللہ تعالیٰ دی طرف لوٹا دیو، اللہ تعالیٰ دے حبیب دی طرف لوٹا دیو، یعنی اس مسئلے دا حل قرآن پاک بچو اخذ کر لو،
حدیث پاک وچوں اخذ کر لو، اللہ تعالیٰ دا فرمان پڑھ لو، نبی پاک دی حدیث پڑھ لو۔ فرمایا ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر، اگر تسی اللہ تے ایمان رکھ دیو، قیامت دے دن تے ایمان رکھ دیو، یعنی پھر تواڈے واسطے ضروری ہے کہ تسی اللہ دی اطاعت کرو، اللہ دے پیارے حبیب دی اطاعت کرو۔ دوسرا مقام اللہ دے قرآن دا، فرمایا وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ، فرمایا کائنات دے لوگو اللہ دی اطاعت کرو، اللہ دے رسول دی اطاعت کرو تاکہ تھوڑے اتے رحم کیتا جائے، یعنی پتہ ہی چلے اللہ تعالیٰ دی رحمت دا نزول اس بندے تے ہوندا ہے جیڑا بندہ نبی پاک دی سنت نال پیار کردا ہے، جیڑا بندہ نبی پاک دے طریقے نال محبت کردا ہے، اس بندے تے اللہ راضی ہو جاندا ہے، اس بندے تے اللہ رحمتاں نازل کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور اگلی گل تے غور کرنا، قرآن پاک دا تیسرا مقام ہے، جیڑا بندہ نبی پاک دے طریقے نال محبت کردا ہے، آپ دی سنت نال پیار کردا ہے، اللہ تعالیٰ انہوں کتنے بڑے انعام نال نوازیا کردے نے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ اللہ فرماتے ہیں جڑا بندہ اللہ دی اطاعت کرے، اللہ دے رسول دی اطاعت کرے، کل قیامت والا دن ہوئے گا، اللہ تعالیٰ ایسے بندے نو نبیاں دا ساتھ نصیب کر دیں گے، صدیقین دے ساتھ کھڑا کر دیں گے، اللہ تعالیٰ ایسے بندے نو شہداء دے نال کھڑیاں کر دیں گے۔ کتنی عظمت ہے نبی پاک دی اطاعت دے اندر، آپ دے طریقے اور آپ دی سنت دے اندر۔ اللہ اکبر اللہ۔ ہن آئیے ذرا توجہ کر دے جانا، غور کر دے جانا، حدیث پاک اندر آندا ہے میرے یا تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنت الا من ابا، فرمایا کائنات دے لوگو میری امت دا ہر بندہ جنت اندر جائے گا سوائے اس بندے تو جن نے آپ جنت جان تو انکار کر دیتا۔ صحابہ کرام نے سوال کیتا اللہ دے نبی جی او کیڑا بد نصیب بندہ ہے، او کیڑا بد بخت بندہ ہے جڑا خود آپ جنت جان تو انکار کر دے وے۔ میرے آقا فرماتے نے من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا، فرمایا جڑا بندہ میری سنت نال پیار کردا ہے، جڑا بندہ میری تابعداری اور میری فرما برداری کردا ہے او تے اللہ دی جنت اندر چلا جائے گا، او تے اللہ دی جنت دا مہمان بن جائے گا۔ ومن عصانی فقد ابا، تے جڑے بندے نے میری سنت تو اعراض کر لیا، جس بندے نے میری نافرمانی کی تھی، جس بندے نے میرے طریقے تو منہ موڑ لیا، ایویں یہ جویں انہیں جنت جان تو آپ انکار کر چھڑے آئے۔ اللہ اکبر اللہ۔ دعا کرو اللہ سانو سنت دا پیار نصیب فرمائے، اللہ سانو سنت دی محبت نصیب فرمائے، زندگی دے ہر شعبے دے اندر اللہ تعالی سانو نبی پاک دے طریقے نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر۔ تے جیڑا بندہ سنت نال محبت نہیں کردا، جیڑا بندہ نبی پاک دے طریقے تو اعراض کردا ہے، او دے متعلق اللہ دا قرآن کی اعلان کر دے، فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ اکبر اللہ۔
وہ شادیاں دے موقع تے اپنی مرضی کرن والے آ نبی پاک دی سنت تو اراض کرن والے آ اپنی مرضی نال خوشیاں منان والے آ سنت نو پسے پشت ڈال دین والے آ میرے نبی دی حدیثاں دا مذاق اڑان والے آ میں تیرے دل تے دستک دینا چاہنا وا میں محبت دا تینوں پیغام دینا چاہنا وا جڑا بندہ میرے نبی دے طریقے نو چھڑ دائے اوئے غمیاں تے موقع تے اپنی مرضی دیاں رسمات تے عمل کرن والے آ اپنے سماج تے عمل کرن والے آ اپنی برادری دیاں مجبوریاں دیکھ کر کے میرے نبی دی سنت تو اراض کرن والے آ میں تینوں پیغام دینا چاہنا وا جڑا بندہ میرے نبی دی سنت نو چھڑ دیندا اے جڑا بندہ میرے نبی دے طریقے تو اراض کر دے او دے متعلق اللہ دا قرآن کی اعلان کر دے فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ میرے محبوب دی سنت نو چھڑ دے وے اپنی من مرضی کرے تے اپنے من چاہے فیصلے دین دے معاملات اندر کردہ چلا جائے نا اللہ اکبر اللہ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ مومنہ دے رستے نو چھڑ کے شیطان دا رستہ اختیار کر لوے نُوَلِّهِ مَا تَوَلَّى جدھر دل چاندہ ہے ادھر چلدا چلا جاندہ ہے فرمایا وَسَاعَتْ مَسِيرًا وَنُصْلِهِ جَهَنَّمَ ایسے بد نصیب بندے دا ٹھکانہ اللہ نے جہنم بنا چھڑے آئے اور اس تو بڑا ٹھکانہ کوئی نہیں برا کائنات دے اندر اللہ اکبر اللہ ہر لمحہ دعا کرے اگر کیونکہ سنت دے عمل بھی بندہ اللہ دی توفیق دے نال ہی کر سکتا ہے اللہ سانو توفیق دے کہ اسی نبی پاک دی سنت دے عمل کرنے والے بن جائیے ہر معاملے دے اندر اسی نبی پاک دیاں حدیثاں نال پیار کرنے والے بن جائیے کیونکہ دین تے ہے ہی بڑا پیارا اے تے ہے ہی بڑا واضح دین ہے آؤ ذرا سن نبی داؤد دی حدیث تے غور کرنا میرے اٹواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لقد ترکتکم علی مثل البیضاء اللہ اکبر فرمایا کائنات دے لوگو میں تواڈے اندر ایسا واضح دین چھڈ کے جاندا پیا واں لیلھا کنہارھا ایدیاں راتاں وی دن دی طرح روشن تے عیاں نے اللہ اکبر لا یزیغ عنہا الا ہالک جیڑا بندہ بھی اس دین تو اراض کرے گا میری سنت نو میرے طریقے نو چھڈ کے اپنیاں مرضیاں کرے گا اس تو بڑا گمراہ بندہ کوئی نہیں ہو سکتا اے ہلاک ہو جان والا بندہ ہے اے تباہ ہو جان والا بندہ ہے اللہ اکبر اللہ سونیاں نبی دی سنت نال پیار کریا کر آپ دی حدیث نال انج محبت کریا کرنا جویں نبی پاک دے صحابہ پیار کریا کر دے جویں نبی پاک دے صحابہ محبتاں کریا کر دے آؤ میں توانو نبی پاک دے صحابی دی گل سناواں حدیث پاک اندر آندا ہے سنن ابی داؤد اندر روایت موجود ہے میرے اٹواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ایک دن جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ہیں اللہ اکبر اللہ ادھر میرے نبی دا صحابی ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اینڈ کر کے دروازے تے آ رہے ہیں مسجد دے دروازے تے آپ دی مبارک آواز نہ دے کناں دے اندر پہ گئی آپ فرما رہے سن اجلسو میرے صحابہ تھلے بیٹھ جاؤ نا اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ دے کنا دے اندر میرے نبی دی آواز پئی ہے ہجے مسجد دے نبی دے دروازے تے نے نا دروازے دے اندر ہی بیٹھ گئے میرے نبی دیاں مبارک نظراں پئیاں نا عبداللہ بن مسعود دے میرے آقا فرماندے نے عبداللہ تو اگے آ جا میرے آقا تے انہاں لوگاں نو کہہ رہے سن جڑے مسجد دے اندر موجود سن جڑے میرے نبی دے سامنے موجود سن صحابی نے میرے نبی دے لفظاں دا اینا مول پایا ہے اینا احترام کیتا ہے اینی قدر کیتی ہے کہ صحابی رسول دروازے اندر ہی بیٹھ گیا ہے کتے میرے نبی دے لفظاں دی گستاخی نہ ہو جائے کتے میرے نبی دی حدیث دی گستاخی نہ ہو جائے اللہ اکبر اللہ صحابہ کرام نے احترام کریا کر دے اینی محبت دینا پیار کریا کر دے آپ دے فرمان دے نال آپ دی حدیث دے نال میرے اٹواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد
ذرا پوری محبت دے نال آپ تے درود پڑھو صلی اللہ علیہ وسلم. آئیے ذرا تہاڈا ایمان تازہ کردا جاواں، محبت دی گل کردا جاواں. او مجھ کو شہر نبی کی فضا مل گئی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی. یعنی کہ درد دل کی دوا مل گئی، یعنی کہ درد دل کی دوا مل گئی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی. اللہ اکبر اللہ. بڑی محبت والا تے بڑے پیار والا جملہ تہاڈا امام تازہ ہوئی. اللہ اکبر. میں مدینے میں پہنچا تو ایسا لگا، میں مدینے میں پہنچا تو ایسا لگا جیسے پردیسیوں کو پناہ مل گئی. اللہ تانوں ساریاں نوں مکہ بھی بخائے تے مدینہ بھی بخائے. اللہ اکبر اللہ. میں مدینے میں پہنچا تو ایسا لگا جیسے پردیسیوں کو پناہ مل گئی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی. اور بڑی محبت والا جملہ پیار نال سننا ذرا. او مسکن مصطفیٰ حجرائے عائشہ، مسکن مصطفیٰ حجرائے عائشہ، مسکن مصطفیٰ حجرائے عائشہ. ماں کے دشمن کو دیکھو سزا مل گئی، ماں کے دشمن کو کیسی سزا مل گئی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی. یعنی کہ درد دل کی دوا مل گئی. اللہ اکبر. آنکھ مخمور ہے دل بھی مسرور ہے، آنکھ مخمور ہے دل بھی مسرور ہے، آنکھ مخمور ہے دل بھی مسرور ہے. سبز گنبد کی ٹھنڈی ہوا مل گئی، سبز گنبد کی ٹھنڈی ہوا مل گئی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی. اللہ سانو ساریاں نو اپنے محبوب دے شہر دیاں زیارتاں نصیب فرمائے. اللہ اکبر اللہ. آئیے ذرا توجہ کر دے جانا. محبت دے نال ویسے آپ دی سنت نال پیار کران گے، آپ دے طریقے نال پیار کران گے تے پھر فائدہ ہونا ہے مدینے نال پیار کرن دا. تانوں پتہ ہے اج کل لوگ مدینے دے نعرے تے بے شمار ماردے نے، پر آپ دی سنت نال پیار نہیں ہے، آپ دی حدیث نال محبت نہیں ہے. کلے مدینے دے نعرے مارن نال گل بن سکدی، کلے مدینے دے نعرے مارن نال گل نہیں بننی. اس واسطے آؤ آپ دی سنت نال بھی پیار کریے، آپ دی اللہ اکبر حدیث نال محبت کریے. توجہ کرنا ذرا غور کر دے جانا. میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ آپ دی حدیث نال کنا پیار کریا کر دے، آپ دی سنت نال کنی محبت کریا کر دے. آ ویکھو نا ساڈے شادیاں دے موقعیاں تے آپ دی حدیث دا کنا مذاق اڑایا جاندا ہے.
آپ دی شریعت کا کنا مذاق اڑایا جاندا ہے. حالانکہ اسی محب رسول ہون دا دعویٰ کرنے ہاں, اسی عاشق رسول ہون دا دعویٰ کرنے ہاں. دیکھنا ذرا صحیح محب رسول کس طرح دا ہوندا ہے. حدیث پاک اندر آندا ہے میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما ایک دن بازار اندر جا رہے نے. حضرت نافع انہاں دے نال نے نا انج کر کے بانسری دے بجن دی آواز آئی ہے. حضرت عبداللہ بن عمر نے اپنی انگلیاں اپنے کناں دے اندر داخل کر لیاں. اللہ اکبر اللہ. کافی دیر تو بعد نا اپنے ساتھی نو پوچھن لگے اے نافع مینوں دس نا کیا بانسری دی آواز ہن آ رہی ہے کہ نہیں. حضرت نافع کہن لگے حضرت ان آواز نہیں آ رہی بانسری دی. وہ تو حضرت عبداللہ بن عمر نے انگلیاں اپنے کنا چو باہر کڑیاں. اللہ اکبر اللہ. تے نال کی لفظ ارشاد فرمایا سننا ذرا توجہ کرنا. فرمایا فسمع مثل هذا فصنع مثل هذا. کہندے میں اللہ دے پیارے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال چل رہا سی. آپ دے کنا دے اندر بھی ایویں بانسری دی آواز پئی ہے تے آپ نے اپنی انگلیاں اسی طرح کنا دے اندر داخل کر لیاں. سونیا انج مزہ آندا ہے پیار کرن دا. اے ہی اصل طریقہ ہے محبت کرن دا. آپ دی سنت نال پیار کیتا جائے. اپنی خوشیاں بھی اسلام دے مطابق بنا, اپنی غمیاں بھی اسلام دے مطابق بنا. اپنا سونا جاگنا, اپنا اٹھنا بیٹھنا چلنا پھرنا, اپنی زندگی دے معاملات اللہ اکبر اپنی تجارت دے اپنا کاروبار ہر معاملہ نبی پاک دی سنت دے مطابق بنا, آپ دی حدیث دے مطابق بنا. پھر صحیح پتہ چلے گا تو محبت کرنے آپ دے نال پیار کرنے. اللہ اکبر اللہ. میرے نبی دے صحابہ کنا پیار کریا کر دے, کس انداز دے نال محبت کریا کر دے. حدیث پاک صحیح مسلم کتاب الاشربہ دے اندر میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ حضرت طلحہ دے گھر دے اندر بیٹھے نے. محفل لگی ہوئی ہے, شراباں عام چل رہیاں نے, ہجے تک شراب دی حرمت دا حکم نازل نہیں ہویا. حضرت طلحہ دے گھر اندر شراب نوشی جاری ہے. محفل دے اندر جام بھر بھر کے شراباں دے پلائے جا رہے ہیں. اللہ اکبر اللہ. ادھروں ایک منادی کرنے والا آیا, انہیں اونچی آواز لگائی ہے لوگو اللہ نے تواڈے اوتے شراب حرام کر دی ہے. نبی پاک دے بھئی آ گئی ہے, اللہ دا آرڈر آ گیا ہے کہ شراب تواڈے تے حرام ہے. اے آواز حضرت انس رضی اللہ تعالی عنہ دے کنا دے اندر پئی ہے نا. اللہ اکبر. اج بھی اگر کوئی نشے دا عادی ہے تے میں انہوں محبت نال دعوت دیاں گا, میں انہوں پیار دا پیغام دیواں گا. اللہ دے بندے آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث دا مذاق نہ اڑا, بلکہ انج محبت کرنا جویں آپ دے صحابہ محبت کریا کرتے سن. حضرت انس دے کنا دروازے پئی تے اینجنا دروازے چوں باہر آئے کہ میں تسلی نال سنا تے صحیح آواز کا دیے. اللہ اکبر. بازار اندر آ کے دوبارہ سنیا کہ لوگوں اللہ نے شراب حرام کر دی ہے. حضرت جناب انس نے جا کے مجلس دے اندر دسیا کہ لوگوں جڑی شراب اسی پی رہے ہیں نا اے شراب اللہ تعالیٰ نے حرام کر دی ہے. حضرت طلحہ نے آرڈر جاری کیتا ہے سارے دے سارے جام شراب دے روڑ دیتے جانے. اللہ اکبر. کتے نبی پاک دی گستاخی نہ ہو جائے, کتے آپ دی بے ادبی نہ ہو جائے. اللہ اکبر اللہ. صحابہ کرام نے شراب دے جام پکڑے نے, انہاں مٹکیاں نو چکیا کہ بازار اندر روڑ چھڑیا ہے. حدیث پاک اندر آندا ہے کہ مدینے دے بازاراں دے اندر شراب دیاں ندیاں چل رہیاں نے. لوگاں نے اپنے گھراں دے وچوں ڈرماں دے ڈرم, مٹکیاں دے مٹکے شراب دے باہر بازاراں اندر روڑ چھڑے نے. انج نبی پاک دا احترام کیتا جاندا ہے, انج نبی پاک دا ادب کیتا جاندا ہے. اس طرح نبی پاک نال محبتاں کیتیاں جاندیاں نے. اللہ اکبر اللہ. آؤ سونیا تم ہی نبی پاک نال محبت انج کریا کر جویں صحابہ کریا کر دے. آپ دا احترام انج کریا کرنا جویں آپ دے صحابہ کریا کر دے. یقیناً میریاں ماواں بہناں جمعہ پڑھن واسطے آئیاں نے, میں انہاں دی خدمت دے اندر بھی پیغام دینا چاہواں گا. کوئی ایک میسج میریاں ماواں بہناں تک
بھی چلا جائے. اللہ اکبر اللہ. جڑیاں بہناں بے پردہ نے, پردہ نہیں کر دیاں, میں انہاں دی خدمت دے اندر اے حدیث رکھنا چاہواں گا. حدیث سنن ابی داؤد دے اندر میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن آپ مدینے دے بازار اندر جا رہے نے تے مرد تے عورتاں انج کر کے کٹھے بازار اندر چل دے پینے نا. میرے آقا نو یہ بات بڑی ناگوار گزری ہے. آپ نے دیکھ کر کے آپ نے بڑی پریشانی دا اظہار فرمایا کہ آپ نے بلند آواز نال عورتاں نو خطاب فرمایا, اللہ دیو بندیو تسی مرداں دے درمیان نہ چلیا کرو بازاراں دے اندر. اگر تانوں مجبوری نال نکلنا ہی پے جائے نا کہ اللہ اکبر دیواراں دے نال سائیڈ تے ہو کے رستہ چھوڑ کر کے چلیا کرو. حدیث پاک اندر آندا ہے میرے پیغمبر دیاں صحابیات نے اللہ اکبر اللہ امہات المومنین ازواج مطہرات صحابیات دے پیغمبر اللہ اکبر انہاں میرے پیغمبر دا انہاں ادب کیتا ہے, آپ دی حدیث دا انہاں احترام کیتا ہے. حدیث اندر آندا ہے پھر جدوں بھی کوئی عورت مدینے دے بازار اندر چلیا کردی سی نا اے کپڑے دیوار نہ لگیا کرتے سن. اینی اللہ اکبر اللہ پیغمبر دے ادب دے اندر آپ دی حدیث نو سامنے رکھ کر کے دیوار دے نال انج کر کے کپڑا مس کردا جاندا. صحابیات بازاراں وچوں گزریا کردیاں باپ پرتا میرے پیغمبر دیاں صحابیات. سبحان اللہ اے ہی جے نبی پاک دا ادب. آؤ زندگی دے ہر شعبے دے اندر میرے پیغمبر دی اتباع کریے, آپ دا احترام کریے, آپ دی سنت تے عمل کریے, آپ دے طریقے نال پیار کریے, آپ دی حدیث نال محبت کریے نا. اللہ اکبر اللہ. صحابہ کتنا احترام کردے سن. اے ویکھو نا موسم ہے نا شادیاں دا, منگڑیاں ہو رہیاں نے, شادیاں ہو رہیاں نے تے جڑا دلہا بنن والا ہوندا ہے اونوں انگوٹھی پہنائی جاندی ہے تے بڑا عام رواج ہے ساڈے معاشرے دے اندر. جدوں کسے بندے دی شادی ہوندی ہے نا اونوں سونے دی انگوٹھی پہنائی جاندی. کیوں جی پہنائی جاندی ہے کہ نہیں؟ سونے دی انگوٹھی پہنائی جاندی ہے تے پھر کئی بندے فتوا دے دیندے نے چل کوئی گل نہیں سورے پا رہے نے تے پا رہے تھوڑی دیر واسطے چند منٹ پا کے اتار دیں دوبارہ نہ پہنی. آؤ میں تانوں ایک پیغمبر دے صحابی دا اللہ اکبر واقعہ سناواں. ہو سکتا ہے کہ کسے بندے دے دل تے گل اثر کر جائے. اللہ اکبر اللہ. میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی این کر کے آپ دی خدمت کے اندر آیا ہے تے انہیں این کر کے سونے دی انگوٹھی اپنے ہاتھ اندر پہنی ہوئی ہے نا. آپ دی خدمت کے اندر آیا ہے, آپ نے آئے بات بڑی ناگوار گزری, آپ بڑے پریشان ہوئے. آپ کہنے لگے اللہ دیا بندیا اے سونے دی انگوٹھی پائی ہاتھ اندر, تینوں نہیں پتا کہ سونا اللہ نے مرداں تے حرام کیتا ہے. جڑا بندہ سونے دی انگوٹھی پہندا ہے انہیں انجی ہے کہ جویں جہنم دی اگ دا انگارا پہنے ہے. اتنی خطرناک بات ہے مرداں تے, کیونکہ اللہ نے سونا حرام کیتا ہے. میرے آقا نے انج کر کے دی انگوٹھی اتاری ہے, اتار کے زمین تے سٹ چھڈی ہے. اللہ دے پیغمبر ناراض ہو کر کے چلے گئے نا. صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین کہنے لگے اللہ دے بندیا تینوں نبی پاک نے منع کر چھڈیا ہے اج تو بعد سونے دی انگوٹھی نہ پاویں, پر انج کرنا خذ خاتمک وانتفی به, انگوٹھی چک لے آپ نہ پاویں, اپنی بیٹی نو جا کے پہنا دے, اپنی بیوی نو جا کے پہنا دے, کسی خاتون نو جا کے پہنا دینا. اللہ اکبر. صحابی رسول دا جواب سننا درا خانپور دے باسیو, اردا گرد دوان والے قرآن و سنت دے پروانے ہو. صحابی نے کڈا پیارا جواب دیتا ہے, کہن لگا اللہ دے بندیو تسی مینوں کہندے ہو جیڑی انگوٹھی نبی پاک نے اتار کے زمین تے سٹ دیتی ہے میں اٹھا کے گھر لے جاواں, میں تیرے والے ویکھنا بھی گوارا نہیں کرتا, میں تینوں ویکھنا بھی پسند نہیں کرتا. اللہ اکبر. اور ذرا اپنے ایمان تے غور کرنا اور صحابہ دے ایمان تے غور کر. اللہ اکبر اللہ. آئیے حدیث نال پیار کیجئے, آپ دے طریقے نال محبت کیجئے. اے ویلا تے زندگی میں پھر کدی آدے نا خوشی دا موقع, پھر اسی سنتاں بھلا دینے ہاں, حدیثاں بھول جانے ہاں,
شریعت اسی بھول جانے ہاں اللہ دی قسم وقت لنگ جاندا ہے پر او گناہ ساڈے کھاتے وچ درج ہو جاندا ہے اس واسطے سوچ سمجھ کے پورے ہوش حواس دے اندر خوشی دے لمحات گزاریا کر دیکھ کتے تیرے پیغمبر دی نافرمانی نہ ہو جائے کتے تیرے نبی دی حکم عدولی نہ ہو جائے کتے تیرے محبوب دی گستاخی نہ ہو جائے کتے تیرے پیر دی بے ادبی نہ ہو جائے اللہ اکبر اللہ یاد رکھ لے اگر تو سونے دیاں انگوٹھیاں پہندا رہیا اگر تو میرے نبی دیاں حدیثاں دا مذاق اڑاندا رہیا اگر تو خوشیاں دے موقع تے اپنیاں مرضیاں کردا رہیا اگر تو غمیاں دے موقع تے رسماں تے عمل کردا رہیا اپنے سماج دے معاملات تے غور کر کے انہاں تے عمل کردا رہیا برادری دیاں مجبوریاں نو اگے رکھ کے حدیثاں نو پیچھے رکھدا رہیا یاد رکھ لے پھر تینوں نبی پاک دے ہتھاں چ دے کوثر دا جام نہیں لبے گا اللہ اکبر پھر تینوں نبی پاک دی سفارش نہیں ملے گی اگر تو یہ چاہنے کہ مینوں نبی پاک دے ہتھاں وچوں حوض کوثر دا جام مل جائے اگر تو یہ چاہنے کہ مینوں کل قیامت والے دن پیغمبر دا دیدار مل جائے آپ دی سفارش مل جائے اور جنت کے اندر آپ دا پڑوس مل جائے آپ دا گوانڈ مل جائے پھر خوشیاں تے غمیاں دے موقع تے اپنی مرضی نہ کریا کر خوشیاں تے غمیاں تے موقع اپنی مرضی نال نہ گزاریا کر اور اللہ دی قسم ہے وقت تے گزر جاندا ہے وقت کدی ہمیشہ رہندا ہے گزر جاندا ہے اج ویکھ لو تسی جنہاں دیاں شادیاں ہوندیاں نے جوان ہوندے نے پھر ایک وقت آندا ہے بندہ بڈھا ہو جاندا ہے چار پائی تے پہ جاندا ہے اصحاب جواب دے جاندے نے جسم کمزور ہو جاندا ہے ہڈیاں کمزور ہو جاندیاں نے پھر بندے دا بڑا دل کردا ہے کئی ایسے بندے ہوندے نے بندے دا بڑا دل کردا ہے یار ہن مینوں موقع ملے میں نیکی کراں ہن میں شریعت تے عمل کراں کئی پھر بزرگ جڑے نے ماشاءاللہ اپنی پچھلی عمریں آ کے انہاں دے دل وچ دین دی محبت پیدا ہو جاندی ہے اودوں او چاہندے نے کہ میں سنت تے عمل کرواواں میں آرڈر جاری کراں میں ایتھے حق دی بات کراں مگر پھر ادو اینی طاقت نہیں ہوندی ادو اینی جرت نہیں ہوندی تو جوانی اندر رہ کے اللہ دے دین تے عمل کر سنت دے نال پیار کر اللہ تیرے بڑھاپے دی آواز اندر تاثیر پیدا کر دے گا جوانی اندر رہ کے جدوں اعصاب مضبوط ہونا تو شریعت تے عمل کریا کر اللہ اکبر اللہ انشاءاللہ ایتھے سارے جننے تسی بیٹھے ہو وعدہ کرو اسی اپنی خوشیاں تے غمیاں انشاءاللہ اسلام دے مطابق کران گے اپنیاں شادیاں تے غمیاں دے موقع ایتھے تے بندے دے ایمان دا پتہ چلدا ہے اے وعدہ کرو انشاءاللہ اسی نبی پاک دی سنت نو سامنے رکھاں گے آپ دی حدیث نو سامنے رکھاں گے اللہ اکبر اللہ او نبی پاک دے صحابہ کیویں پیار کریا کردے سن آئیے ذرا توجہ کرنا غور کرنا میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم کیوں جی یہ تے دل کردا ہے نا کہ سانو نبی پاک دا دیدار ہو جائے یہ تے دل کردا ہے نا یہ دل کردا ہے نا کہ نبی پاک دی شفاعت دے حقدار بن جائے دل چاہندا ہے نا انشاءاللہ اور یہ دل چاہندا ہے کہ سانو نبی پاک دے ہتھاں چوں حوض کوثر دا جام مل جائے یہ دل چاہندا ہے نا انشاءاللہ دعا کرو اللہ تعالیٰ سانو یہ موقع نصیب فرمائے اللہ تعالیٰ سانو خواب وچ نبی پاک دا دیدار کرائے جے بندہ ساری رات ڈھول دی تھاپ تے نچدا رہے جے ساری رات بندہ اللہ اکبر اللہ دیاں نافرمانیاں دے اندر گزار دے تے پھر نبی پاک دا دیدار ہو سکتا ہے پھر تے دیدار نہیں ہوئے گا اللہ اکبر اللہ آپ دا دیدار کدوں ہوئے گا جدو بندہ سنت نال پیار کرے گا آپ دی حدیث دے نال محبت کرے گا تے آئیے ذرا ایمان تازہ کرا بڑا پیارا نقشہ تواڈے سامنے رکھا او کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے کوئی شب جدا جدا دل چاہتا ہے محبت نال کہہ دیو سبحان اللہ کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے اور رج رج مکھ تکاں تے کدی بھی نہ کھولاں اکھاں اور رج رج مکھ
تے کدی بھی نہ کھولاں اکھاں مک جان ساواں پر مکیا نہ خواب ہووے مک جان ساواں پر مکیا نہ خواب ہووے کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے اور بڑا پیارا جملہ جی میں گل کر رہا سا کوثر دا جام ہووے تشنا غلام ہووے کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے کوثر دا جام ہووے جدا جدا دل چاہتا ہے پوری توجہ نال سننا جملہ اللہ تو مینوں سارے اللہ خواب اندر نبی پاک دا دیدار نصیب فرمائے اور کل قیامت والے دن حوض کوثر تے اللہ اپنے نبی دے ہتھاں وچوں سانو جام کوثر نصیب فرمائے اللہ اکبر کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے ساکی کوثر سونا جگ دا امام ہووے ساکی کوثر سونا جگ دا امام ہووے کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے اور بڑا پیارا جملہ انشاءاللہ ٹھر جاؤ گے سن کے ٹھر کے کہو گے سبحان اللہ اللہ اکبر او گورے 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 خط ہوون کاظم دے لب ہوون نبی پاک دے گورے گورے ہاتھ کو سبحان اللہ اللہ اکبر گورے گورے خط ہوون ساڈے ساریاں دے لب ہوون گورے گورے خط ہوون ساڈے ساریاں دے لب ہوون بک اتے لب رکھاں اللہ اکبر بک اتے لب رکھاں خوشی بے حساب ہووے اللہ اکبر بک اتے لب رکھاں خوشی بے حساب ہووے کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے تے جملہ بڑا پیارا محبت دے نال سننا ذرا رب دا فضل ہووے جنتی محل ہووے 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 شیشے دیاں بوتلاں چے چھلک دی شراب ہووے جنت دی شراب پینی ہے نا انشاءاللہ پھر اچھی کو سبحان اللہ اللہ اکبر اللہ شیشے دیاں بوتلاں چے چھلک دی شراب ہووے کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے قال اللہ تعالی من یطع اللہ والرسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اگر تیرا دل چاہتا ہے کہ اللہ تعالیٰ خواب وچ نبی پاک دا دیدار کرائے اگر تیرا دل چاہتا ہے کہ نبی پاک دے ہتھاں چوں جام کوثر مل جائے اگر تیرا دل چاہتا ہے کہ نبی پاک دی شفاعت مل جائے اگر تیرا دل چاہتا ہے
جائے کہ جنت چ نبی پاک دا گوانڈ مل جائے پھر آپ دی سنت نال پیار کرے اگر آپ دی حدیث دے نال محبت کرے اگر نہ اللہ اکبر تے جڑا بندہ آپ دے طریقے نو چھڑ دیندا ہے اے ویکھو نا کئی دفعہ خوشیاں دے موقع تے اسی حدیثاں بھول جانے ہاں تے پھر جدوں اسی یاد کرائیے تے کئی بندے کہندے نے برادریاں بڑا مجبور کیتا ہے میرے چاچے نے بڑا مجبور کیتا ہے میرے فلاں رشتہ دار مینوں بڑا تنگ کیتا ہے میرے دوستاں نے مینوں بڑا مجبور کیتا ہے آؤ ذرا قرآن سنیا جے محبت دے نال فرمایا وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا اللہ اکبر اللہ فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا کئی ظالم بندے جڑے دنیا تے سنت دا مذاق اڑاندے رہے حدیث دا مذاق اڑاندے رہے شریعت دا مذاق اڑاندے رہے کل قیامت والا دن ہوئے گا جڑے برادریاں دے پیچھے لگ کے سنت نو پسے پشت ڈال دے رہے جڑے اپنے رشتہ داراں پیچھے لگ کے اصل دین تو اراض کر دے رہے میرے نبی پاک دی سنت تو اراض کر دے رہے کل قیامت والے دن اللہ دی عدالت اندر آن گے اپنے ہتھاں نو کٹ کٹ کے کھان گے وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا او دو کہن گے یار برادریاں دے پیچھے نہ لگ دے آپ دی سنت دے عمل کر لیں دے دوستاں دے پیچھے نہ لگ دے آپ دی حدیث دے عمل کر لیں دے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا کاش کہ میں فلانے بندے نو اپنا بیلی نہ بناندا انہوں اپنا یار ہی نہ بناندا انہوں اپنا دوست ہی نہ بناندا جنہیں میں اللہ دے دین تو دور کر دیتا جنہیں نبی پاک دی حدیث تو میں دور کر دیتا ہے جنہیں شریعت تو دور رہنے میں مجبور کر دیتا ہے جدی وجہ تو میں نمازاں چھڑدا رہا جدی وجہ تو میں آپ دیاں حدیثاں چھڑدا رہا جدے پیچھے لگ کے میں ٹول پیچھے چلا گیا جدے پیچھے لگ کے میں میلیاں تے چلا گیا جدے پیچھے لگ کے میں اللہ دیاں بغاوتاں کردا رہا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا اس بدبخت تو میں اپنا دوست ہی نہ بناندا انہوں میں اپنا بیلی نہ بناندا لقد ازلنی عن الذکر بعد اذ جاءنی انہیں تے مینوں حق آ جان تو بعد بھی گمراہ کر چھڑے کاش میں دے پیچھے نہ لگدا اللہ دے بندے ہو کل جو اسی اس بات دی حسرت کرنی ہے کل جو اسی اس بات دی تمنا کرنی ہے آؤ نا آج ہی سنت نال پیار کریے آؤ نا آج ہی نبی پاک دی حدیث نال محبت کریے ایک اور مقام اللہ پاک دے قرآن دا قرآن کی اعلان کردہ فرمایا یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسولہ کل قیامت دا دن ہوئے گا جدو جہنمی جہنم در چلے جان گے نا اینا جہنمیاں نو جہنم دا عذاب دیتا جا رہا ہوئے گا اینج جہنم دی آگ اندر الٹ پلٹ ہو رہے ہون گے غوطے کھا رہے ہون گے تے پتہ کی کہن گے یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسولہ کاش کہ اسی اللہ دی اطاعت کر لیں دے دنیا دے رہ کے اللہ دے نبی دی حدیث نال پیار کر دے آپ دے طریقے نال محبت کر لیں دے آپ دے سنت نو آپ دی سنت نو سینے نہ لا لیں دے اللہ اکبر اللہ یقولون اطعنا اللہ و اطعنا الرسول وقالوا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیل اللہ ساڈا کوئی قصور نہیں سانو گمراہ کیتا ہے تے ساڈے وڈیریاں نے کیتا ہے سانو گمراہ کیتا ہے تے ساڈیاں برادریاں نے کیتا ہے سانو گمراہ کیتا ہے تے ساڈے چودھریاں نے کیتا ہے ساڈے سرداراں نے کیتا ہے سانو گمراہ کیتا ہے تے ساڈے وڈیاں نے کیتا ہے اللہ اکبر اللہ اللہ ساڈا تے کوئی قصور نہیں نا اللہ جی ہن تیرا اٹل فیصلہ آ گیا ہے ربنا آتیہم ضعفین من العذاب ولعنہم لعنا کبیرا اللہ سونیا ہن ساڈا اے دل چاہندا ہے کہ ساڈے تو ڈبل عذاب انہاں بندیاں نو دینا جڑے سانو برائیاں تے لان والے سن جڑے سانو پٹھے پاسے لے کے جان والے سن جڑے سانو برائی دا حکم دین والے سن جڑے سانو سنت تو دور کرنے والے سن جڑے سانو شریعت تو دور کرنے والے سن اللہ جنہ سانو عذاب دینا ہے او دے تو ڈبل عذاب انہاں بدبختاں نو
دینا انہاں سانو گمراہ کیتا ہے اللہ انہاں تے لعنتاں پانا جڑے سانو گمراہ کر دے رہنے اس واسطے میں محبت دی دعوت دیاں گا میں پیار دا پیغام دیواں گا اللہ دے بندے جڑا سنت دا مخالف ہے جڑا دین دا دشمن ہے جڑا دین دا مذاق اڑاوندا ہے او دے نال پیار نہ رکھیا کر او دے نال دل دیاں گہریاں دوستیاں نہ لایا کر اللہ اکبر اللہ سنت نال محبت کرن والے نال دوستی لایا کرنا تاکہ کل تینوں شرمندگی نہ ہو جائے ایک اور مقام ہے اللہ دے قرآن دا اللہ فرماتے ہیں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ فرمایا جڑے بندے آج دنیا تے رہ کے میرے پیغمبر دی مخالفت کر دینے میرے نبی دیاں گستاخیاں کر دینے میرے نبی دیاں بے ادبیاں کر دینے اپنی مرضی دیاں زندگیاں گزار دینے نا انہاں نوں ڈر جانا چاہیے کہ اللہ تعالیٰ انہاں نوں عذاب علیم اندر مبتلا نہ کر دے اللہ انہاں نوں ازمائشاں اندر نہ پا دے جڑے اپنی مرضیاں کر دینے حدیث نال محبت نہیں کر دے حدیث نال پیار نہیں کر دے اللہ اکبر اللہ میرے پیارے بھائیو آؤ نا سنت دے نال پیار کریے مختصر زندگی دے اندر آپ دی حدیث دے نال محبت کریے اونج کریے جویں نبی پاک دے صحابہ کریا کردے سن اے ویکھو نا جنگ خیبر دا موقع ہے میرے نبی دے صحابہ نو بڑی بھوک لگی ہوئی ہے نا ادھر ہانڈیاں رکھیاں ہوئی نے گوشت دیاں اگ جلائی ہوئی ہے نا صحابہ دیاں نظراں لگیاں ہوئی نے جلدی گوشت تیار ہوئے گا ایک گدیاں دا گوشت تیار ہو رہا ہے ہلے گھریلو گدا حلال سی نا انہاں صحابہ نے انج کر کے نظراں جمائیاں ہوئی نے کہ سالن تیار ہو جائے گا گوشت تیار ہو جائے گا تے پیٹ بھر کے کھانا کھا لواں گے اللہ اکبر اللہ ادھروں میرے پیغمبر دا ڈر جاری ہو گیا ہے آپ نے صحابی نو آکھیا ہے ذرا اونچے ٹیلے تے چڑھ جا تے اعلان کر دے اللہ نے گھریلو گدا حرام کر دیتا ہے اللہ اکبر صحابی نے اعلان کیتا ہے ہائے کیسا ایمان ہے میرے نبی دے صحابہ دا ایک پاسے جان ہے ایک پاسے ایمان ہے بھوک نے بڑا ستایا ہویا ہے تے سفر بھی بڑا کیتا ہے اللہ اکبر دل چاہتا پیا کہ گوشت کھا لواں ایک باری تے کھا لئیے دوبارہ کدی نہیں کھاواں گے اج بھوک بڑی لگی ہوئی ہے پر حدیث نال پیار ویکھو کتنا زیادہ ہے آپ دی سنت نال محبت ویکھو کتنی زیادہ ہے صحابہ کرام دی اللہ اکبر صحابی رسول دی آواز کنا دے اندر پئی ہے اللہ دا ڈر آ گیا ہے گدا تواڈے تے حرام ہو گیا ہے صحابہ نے انتظار نہیں کیتا اس واری کھا لینے اگلی واری کدی نہیں کھاواں گے اللہ اکبر اللہ جلدی نال ہانڈیاں زمین تے مدیاں مار دیتیاں نے سارے دا سارا سالنی ڈول چھڑے آئے کتے نبی دی گستاخی نہ ہو جائے کتے محبوب دی بے ادبی نہ ہو جائے اللہ اکبر امتیا میں تینوں طاقت فکر دینی چاہنا ماں تو کہنا ایس شادی تے اپنی مرضی کر لئیے اگر تو کدی انج نہیں کرانگے کاری صاحب آج تھوڑا جا ٹائم دے دیو نا آج کوئی گل نہیں آج منڈیاں نو اپنا شوق پورا کر لین دیو اللہ اکبر سونیا کیسا ایمان ہے تیرا کیسا تو مسلمان ہے اللہ اکبر صحابہ ایک ایک صحابی تو میں اپنی جان قربان کرتا جاواں کنی محبت نال میرے نبی نال پیار کر دے کنی محبت نال آپ دی حدیثاں تے عمل کر دے اللہ اکبر اور ایک نہیں کاروبار دے معاملے دے اندر بھی تجارت دے معاملے اندر اپنے لین دین دے معاملے دے اندر بھی صحابہ کرام میرے محبوب دی حدیث کا احترام کریا کر دے آپ دے ایک صحابی حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ بخاری دے اندر حدیث ہے مسجد نبوی وچ بیٹھے ہوئے نے ایک بندے کو نہ پیسے لینے سن انہوں کہہ رہے ہیں میرے پیسے دے کہ وہ کول پیسے نہیں ہے بیچارے کو انہاں دی آوازاں بلند ہو گئیاں آپ صلی اللہ علیہ وسلم حجرے اندر تشریف فرمانے آپ دے مبارک کنہ دے اندر آواز پئی آپ نے اینج کر کے پردہ سہٹ دے اٹھایا آپ ساری گل تے سن رہے سن آپ فرما دینے کعب اینج کر یار دے کول پیسے نہیں تے تو پیسے ادھے کر دے یار ادھے نو معاف ہی کر دے آپ دی گل سن رہے ہیں آپ کہہ رہے ہیں یار انہوں ادھے پیسے معاف کر دے تے ادھے لے لے تے صحابی رسول نے چوں نہیں کی تھی اگرچہ مگرچہ نہیں آکھیا کی کیا میرے پیغمبر دے صحابی نے قد فعلتو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر تو آڈر آ گیا ہے میں پیروی کر لی تو آڈا فرمان آ گیا میں اتباع کر لی میرے نبی دے صحابی نے گل کی تھی آپ نے دوجے نو آکھیا کم فقزے ہی اٹھ کھڑا ہوتے جڑے ادھے پیسے نے انہوں ادا کر دے
صحابی رسول نے دوجی گل نہیں کی تھی اللہ دے نبی جی میں آپ بڑا تنگ ہاں کیا سکتا سی میں پیسے سارے لینے پر میرے پیغمبر دا فرمان سنے کوئی اپنی رائے پیش نہیں کی تھی کل فالتو یا رسول اللہ دے پیغمبر تو آرڈر آ گیا تو میں مان لیا اینو اتباع کیا جاندا ہے اینو پیروی کیا جاندا ہے اینو فرما برداری کیا جاندا ہے قرآن کی کہندا ہے انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا مومن ہندائی ہوئے جدے سامنے قرآن پیش کیتا جائے نبی پاک کی حدیث پیش کیتی جائے وہ فوراً کہندا ہے سمعنا واطعنا میں فوراً سن بھی لیا تے من بھی لیا انکار کی تے گنجائش ہی کوئی نہیں اے احترام آپ کی حدیث دا اے ادب آپ کی سنت دا اے جے ادب آپ دے فرمان دا اس واسطے اہل حدیث بائی بیٹھے ہو اہل سنت بائی بیٹھے ہو میں کسے دی دل لزاری نہیں کرنا چاہتا میں تے محبت دا پیغام دینا چاہنا ماں آؤ آپ دے طریقے نال محبت کریے اپنیاں خوشیاں بھی اسلام دے مطابق بنائیے تے اپنیاں غمیاں بھی اسلام دے مطابق بنائیے اسی تاں صحیح مسلمان بن سکنے ہیں اللہ مینوں توانوں صحیح معنیاں دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین